پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مودی حکومت عظیم اور لازوال جدوجہد آزادی وچ مصروف کشمیری عوام کو چپ کرانے اور انہاں دی شناخت کو ختم کرنے دے واسطے ظالمانہ ہتھکنڈے استعمال کر رہی ہے۔ کشمیری عوام دے خلاف بھارتی وحشیانہ اقدامات سن مقبوضہ جموں کشمیر دی پہلاں دے سنگین صورتحال کو اور زیادہ بگاڑ کے دا ہے۔ ادارہ جاتی سطح دے اتے ریاستی جبر دی وجہ تھی کشمیری عوام لگاتار سنگین صورتحال وچ زندگی گزارنے دے اتے مجبور ہیں۔ 76 سال گزرن کے باوجود مقبوضہ جموں کشمیر دے لوگ اقوام متحدہ دی قرارداداں دے اتے عمل درآمد کرانے دے انتظار وچ ہیں۔ آرٹیکل 370 دی منسوخی تے بعد تھی مقبوضہ جموں کشمیر وچ انسانی حقوق دی خلاف ورزیاں وچ بڑی حد تک واضح ہویا ہے۔ مودی حکومت سن مقبوضہ جموں کشمیر وچ پچھلے 4 سالاں وچ انسانی حقوق دی خلاف ورزیاں دے نوے ریکارڈ قائم کیتے ہیں۔ مودی سن مقبوضہ جموں کشمیر کو دنیا دی ایک بڑی جیل دے وچ بٹا کے دا ہے، جبکہ کشمیر دے رہنے والیاں کو بنیادی انسانی حقوق تے محروم کیتا ہویا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ عام آدمی ہر دیہڑے دی بنیاد دے اتے محاصرے، تلاشیاں اور جبر و استبداد دے دو چار ہے۔ قابض بھارتی حکام مقبوضہ جموں کشمیر وچ لوکاں کو لگاتار گرفتار کر رہے ہیں۔ انہاں دے خلاف کالے قوانین دا اطلاق عمل وچ لاندیاں ہویاں نجی جائیداد و املاک کو ضبط کر رہے ہیں۔ مودی اور اس دے مددگاراں کو پتہ ہونا چاہیے کہ کشمیر دے رہنے والیاں دے خلاف ظالمانہ حرب ناکامی تے دو چار ہو سن۔ چاہے کچھ بھی ہو، کشمیری عوام غاصبانہ اور ناجائز بھارتی قبضے دے خلاف اپنی تاریخی جدوجہد کو جاری رکھ سن۔ تنازع کشمیر دے حوالے تھی اقوام متحدہ اپنی ذمہ داریاں پوری کرے، بھارت تے دباؤ پائے کہ وہ فوری طور دے مقبوضہ جموں کشمیر وچ خون ریزی بند کرے اور کشمیری عوام دے نال اپنے وعدہ دا احترام کرے۔ کئی سالاں دے حل طلب مسئلہ کشمیر جنوبی ایشیا خطے وچ کشیدگی اور عدم استحکام دا مستقل ذریعہ بنیا ہوا ہے۔ جد تک مسئلہ کشمیر کو اس دے تاریخی پس منظر یعنی اقوام متحدہ دی قرارداداں اور کشمیری عوام دی خواہشات دے مطابق حل نہیں کیتا جاندا، جنوبی ایشیا وچ امن دا خواب کدے بھی شرمندہ تعبیر نہیں ہو سکدا۔